الحمد لله الذي من علينا إذ جعلنا من أمة حبيبه المصطفى، والصلاة والسلام على إمام القبلتين جد الحسنين سيدنا ومولانا محمد خاتم الرسل والأنبياء، وعلى آله المرتضى وأصحابه المجتبى كثيرا إلى يوم اللقاء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. صدق الله العظيم. تلے قدمی مادی جنت ہے ساڑے آقا دا فرمانے، نہ اچھا بولنا جھڑکانے. قرآن دے وچ اے بیان توجہ ہے یار. تلے قدمی مادی جنت گئے ساڑے آقا دا فرمانے، نہ اچھا بولنا جھڑکا دے. قرآن دے وچ اے بیان مانگی تا گھر وچ برکت گے، ججے اکرم ماں پیو راضی ہے، اُت راضی رب رحمان ہے. تو نک منج پوچھی انہا بالا تو جرے بال یتیم نے پیو ماں کہ نہیں ودے تھکے کھادن در در تے اگے لبدا سکھ دا ساگے نہیں. اُندے کی جرد حال حوال نہ پوچھ نیندے رہن دی یارو جا کے نہیں. پیو ماں دے نال تو لڑ کھڑ گئی، تیری اکھ وچ شرم حیا کے نہیں. تو کوئی تو اچھا بولو اچھا سبحان اللہ. سب تو اچھی سنگت یارو باپ دیے، جد صدقے بڑھدی قسمت آپ دیے. سب تو اچھی سنگت یارو باپ دیے، جد صدقے بڑھدی قسمت آپ دیے. باپ ورگے اور سہارے لبدے نہیں. سب تو اچھی سنگت یارو باپ دیے، جد صدقے بڑھدی قسمت آپ دیے. توجہ ہے صحیح. باپ مرے تے حوصلے سارے تھے جاندنے، باپ مرے تے حوصلے سارے تھے جاندنے. پتر دھیاں وچ مصیبت پہ جاندنے، باپ مرے تے حوصلے سارے تھے جاندنے. ایویں ہے یا کہنا؟ باپ مرے تے حوصلے سارے تھے جاندنے، پتر دھیاں وچ مصیبت پہ جاندنے. لوگ پرائے لوگ بیگانے کدھی بھی نیڑے کھڑدے نہیں. تر جان جدوں باپ مڑ کے واپس لبدے نہیں. سب تو
संकट यारो बाप दिए जेदे सदके पढ़दी किस्मत आप दिए। हजरात मोहतरम, मेरे आका का फरमान है कि अल्लाह